السلام علیکم۔ میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے اس ساڈے چینل تے بہت زیادہ نویں توں نویں دوہڑے، نویں توں نویں قیمتی گلاں، نویں توں نویں ماہیے قطعے۔ ساڈی اس مسلسل کامیابی تے ساڈے ویر بھراواں دا سلسلہ فرمائشاں دا جاری۔ اج سانوں ملیشیا توں سپیشل فرمائش کیتی جناب میرے پیارے بھائی جناب مہر محمد نذیر سیال صاحب، بہمراہ جناب رازق خان پٹھان صاحب، بہمراہ جناب ظفر عباس جانی صاحب، بہمراہ جناب محمد آصف صاحب۔ انہاں دی سپیشل فرمائش تے چند قیمتی گلاں۔ مہر صاحب، میتھوں درد نہ پچھ ہمرازاں دے، غم عاشقی دے ارمان نہ پچھ۔ نذیر صاحب، میتھوں درد نہ پچھ ہمرازاں دے، غم عاشقی دے ارمان نہ پچھ۔ آ موت وسی تیں دلبر نوں، میتھوں الفت دے نقصان نہ پچھ۔ او میرے عین زوال تے اجڑن دے، او جیویں چن کھسن عنوان نہ پچھ۔ یاسین بیان دے قابل نہیں، میتھوں اج کل دی گزران نہ پچھ۔ تے نذیر صاحب بھائی میں، جیو، بڑا قابل دوہڑا، بڑا سوہنا دوہڑا جناب۔ میں سمجھ ثواب حیاتی ساری، تہاڈا کیتا ڈھول طواف اے۔ تساں پیار دے بدلے نفرت ورتی، چنگا کیتا نے انصاف اے۔ جے میں کوڑا ہاں تے قسم خدا دی، او میرا قتل جناب نوں معاف اے۔ تساں ہک دن سجن ضرور آکھسو، ہا نیت دا بیلی صاف اے۔ تساں ہک دن صاف ضرور آکھسو، ہا نیت دا بیلی صاف اے۔ حیاتیاں۔